السلام علیکم دوستو، میں تہانوں اج اک ایسی گل لگاں دسن کہ جیہڑی گل سن کے تسی آکھو گے کہ اگے اج تک انج دی گل سانوں کسے وی نہیں سنائی، اور تہاڈے علم چ اضافہ ہوئے گا۔ کدی انج ویڈیو چ میں کال سنی تے نہیں کوئی۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام، گھمن صاحب؟ جی جی جناب، میں اویس گھمن۔ تسی کون بولدے ہو؟ گھمن صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ پاک دا شکر ہے بھائی، اپنا سناؤ، کون صاحب نیں؟ جی، شکر ہے اللہ دا۔ ہور سناؤ، عمرہ مبارک ہوئے گھمن صاحب۔ جی، خیر مبارک بھائی جان، خیر مبارک۔ کون صاحب، کیہڑی جگہ توں بولدے پئے بھائی؟ اچھا، تے ہور سناؤ اپنا، ماشاءاللہ رمضان کیسا جا رہیا گھمن صاحب؟ ٹھیک جا رہیا؟ ہاں جی، اللہ دا شکر ہے بھائی، الحمدللہ بڑا سوہنا رمضان جا رہیا، ٹھیک ٹھاک جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، میں کہیا جی بھائی ہوراں نال گل کر لئیے جی۔ میں تہاڈیاں ویڈیو ویہندا رہی دا جی، بہت ماشاءاللہ اچھا لگدا ویکھ کے نا۔ مہربانی جناب، بہت بہت شکریہ جناب۔ تہاڈیاں گلاں سندا رہی دا، تہاڈے کول بڑا کچھ سکھی دا۔ چلو، مہربانی، مہربانی۔ میں کہیا جی بھائی ہوراں نال گل کر لئیے تے مہربانی تساں ساڈی کال چکی ہے جی۔ کوئی گل نہیں بھائی، مہربانی تہاڈی۔ کیہڑی جگہ توں بولدے ہو پئے؟ اپنا کی تعارف ہے، کی ناں ہے؟ ماشاءاللہ، ٹھیک ہے۔ ہور مطلب تہاڈے نال میں کہیا گل کر لئی تے بہت اچھا لگا تہاڈے نال گل کر کے گھمن صاحب۔ بھائی جان، بڑی بڑی مہربانی، بہت شکریہ، تہاڈی محبت دا شکریہ، لیکن اپنا تعارف تے کراؤ نا۔ تساں کال چکی ساڈی گھمن صاحب، بڑی مہربانی۔ تے جی گھمن صاحب، جے ملنا ہوئے تے کدوں ملاقات ہو سکدی ہے؟ ملاقات بھائی رمضان توں بعد انشاءاللہ، عیدوں بعد ملاقات ہوئے گی۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ اپنا گھمن صاحب جیہڑا نمبر ہے اوہدے پیج دے اتے، اوہ اپنا ہی ہے نا ہونا؟ بھا جی، میرے پیج دے اتے میرا اپنا ہی نمبر ہونا سی، میں کسے دا تے نہیں نا اپلوڈ کرنا، میرا ہی نمبر ہے۔ نہیں، میں کہیا اوہ فیک ہی بڑے ہوندے نیں نا، اوہ اس واسطے میں پتا کر لئیے، بھائی ہوراں نوں پچھ لئیے فیر نا۔ نہیں۔ اس واسطے تہانوں پچھیا۔ بھائی جان، کسے دے پیج اتے یا کسے دے مطلب I D دے اتے نمبر کوئی فیک ہو سکدا ہے، لیکن میرے پیج اپنے دے اتے میں تے نہیں نا کسے دا اپلوڈ کرنا۔ میرا ہی اپنا نمبر ہے 0300 پورا 7122740 ہے۔ ایہہ نمبر میرا ہے جیہدے اتے تسی کال کردے ہو پئے، میں بذات خود گل کرنا پیا۔ ایہہ واٹس ایپ the number ہے، ایہہ وی کال the number ہے۔ اک پرانا نمبر سی، اوہ بین ہو گیا، 0347 والا 7808288، اوہ بین ہو گیا۔ زیادہ میسج آؤن، ان نون نمبراں دی وجہ توں مطلب جانا اوہ بین ہو گیا۔ تے ایہہ نمبر میرا ہی ہے تے میں ہی تہاڈے نال گل پیا کرنا واں۔ تے اپنا تعارف نہیں کراندے پئے، کون ہو، کیہڑی جگہ دے رہن والے ہو، کی تعارف ہے، کی ناں ہے؟ ٹھیک ہو گیا۔ تے میں اوہ اس واسطے پچھیا سی، اوہ فیک ہی بڑے ہوندے نیں نا اکاؤنٹ، تے اوہناں دے اتے وی میں اس واسطے میں بھائی ہوراں نوں پچھ لئیے۔ صحیح۔ تے چلو مہربانی گھمن صاحب، اوہ دوجے نمبر تے میسج کیتے ہن تے بند جا رہیا سی، میسج جاندے ہی نہیں تے پتا لگا۔ ٹھیک ہو۔ صحیح۔ ٹھیک گھمن صاحب، مہربانی۔ بھائی جان۔ بہت شکریہ تہاڈا ٹائم دتا۔ جی، ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔ کڈے کڈے حضرت بندے نیں، کڈے کڈے، مطلب، میں گل تے بڑی اہم لگا ہاں شروع کرن، تے اوہ گل دے کدی نہیں میں ویڈیو بنان لگیاں موبائل جیہڑا نا اوہ آن رکھیا۔ اج پہلی واری اس طرح ہویا تے مطلب کال آئی ہے تے اوہ سن وی لئی ہے۔ تے تساں آپ ہی محسوس کیتا، میں تقریباً ویڈیو دے وچ ست اٹھ واری پچھ چھڈیا کہ بھائی کون ہو، کیہڑی جگہ دے رہن والے ہو، نہیں دسیا۔ مطلب میں دسنا، میری کال کرن دا طریقہ کار پتہ کی ہے؟ جدوں وی کسے ان نون نمبر تے یا نویں بندے نوں میں کال کرنی ہے نا، تے میں اوہدا نمبر ڈائل کردیاں سار میں انج گل کرنی، "ہیلو، السلام علیکم۔" اگلے نے آکھنا، "وعلیکم السلام۔" میں آکھنا، "بھائی اویس گھمن سیالکوٹی بات کر رہیا، سیالکوٹ توں، کی حال ہے، ٹھیک ٹھاک ہو؟" کسے نوں وی کال کیتی یا مطلب کسے وی ان نون پرسن نوں کال کیتی ہے تے اوہنوں فٹافٹ پہلاں اپنا تعارف کرایا تاکہ اوہنوں بار بار پچھنا ہی نہ پئے۔ ایڈے ایڈے حضرت بندے نیں، کالاں کر کے یا میسج واٹس ایپ تے کردے نیں نا، تے اوہ کنی واری مینوں پچھنا پیندا ہے کہ بھائی کون ہو، کیہڑی جگہ دے رہن والے ہو، کی تعارف ہے، یا کال کردے نیں، اگوں دسدے ہی نہیں۔ تے جے میں پچھاں وی تاں ایہہ تہاڈا پچھنا نہیں بندا، تسی جیہڑا نا پبلک فگر ہو، اسی مطلب تہانوں نمبر تے کال کیتی یا واٹس ایپ تے میسج کیتا۔ بھائی ٹھیک ہے، لیکن اپنا تعارف کرانا چاہیدا کہ کسے نوں وی کال کرو نا، تے نمبر ملاندیاں سار اوہدے نال سلام لے کے تے اگوں فوراً دسو کہ السلام علیکم بھائی، میرا ایہہ ناں ہے، میں فلان جگہ توں بولنا پیا، کی حال ہے، ٹھیک ٹھاک؟ فیر اگلی گل تسی شروع کرو تاکہ اگلے نوں فٹافٹ پتہ لگ جے۔ عجیب بات ہے، اوہ ساری جیہڑی گل سی اک اہم، اوہ گل ادھ دے وچ ای رہ گئی۔ اوہ گل تے بڑی تفصیل آلی، ہن اوہ گل سنائی تے گل لمی ہو جانی اے ویڈیو، تساں بور ہو جانا۔ گل بڑی اہم اے۔ چلو انشاءاللہ ہن نویں کلپ دے وچ تہانوں نا مطلب اوہ گل سناواں دا۔ ہن سمجھو کہ جیویں موڈ آف جیہا ہو گیا۔ کیسے کیسے ویسے حضرت بندے نیں۔